العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ، سب کہہ دو امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہون، کہہ دو آمین۔ انشاءاللہ جو اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا، جو میرے ذمے عنوان لگایا گیا استقامت فی الدین۔ کون سن صحابہ جو دین اسلام تے کٹ گئے، کون سن صحابہ جو دین اسلام دی خاطر بلد انگاریاں تے لیٹ گئے، کون سن مصطفیٰ دے جہباز، کون سن میرے پیغمبر دے شہباز، کون سن مرد قلندر، کون سن وفادار، کون سن محب رسول، کون سن ماننے والے جنہاں نو سولیاں تے چڑھنا پیا، نبی دی عظمت دی خاطر سولیاں تے چڑھتے نظر آئے، جنہاں نو بلدے انگاریاں تے لیٹنا پیا، بلدے انگاریاں تے لیٹتے نظر آئے۔ کدرے میں ویکھا انہاں صحابہ دی استقامت بانس النہرہ حقاں قربان کر دی نظر آئی، کدرے میں صحابہ دی استقامت نو ویکھا ماں سمیہ دے بدن نو مکے دے چونک اندر کفال کردہ نظر آیا، ابو جال تے ابو لاب، کدرے میں ویکھا حضرت حبیب مسلمہ دے کٹہری دے اندر کٹ دے نظر آئے، کدرے میں ویکھا بلال بل دے انگاریاں تے لیٹ دے نظر آئے، کدرے میں ویکھا صدیق مکے دے چونک اندر مارا کھان دے نظر آئے، کدرے میں صحابہ دی استقامت نو ویکھا عمر فاروق مسلح رسول تے خنجر کھان دے نظر آئے، کدرے صحابہ دی استقامت نو ویکھا عثمان 40 دنوں دا بھکھا پیاسا نظر آن گے، کدرے صحابہ دی استقامت نو ویکھا میرا علی کوفے دی زمین تے فجر دے ویلے خنجر کھان دے نظر آئے، کدرے صحابہ دی استقامت نو ویکھا میرا پیارا امیر حمزہ دے جسم دا مسلح کیتا نظر آئے گا۔ اگر ویکھیا جائے استقامت دے لحاظ نال کائنات نالو اللہ، اگر شہادت دے منصب نال ویکھیا جائے کائنات نالو اللہ، آئیے نظر غور فرما لو امام کائنات امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء جناب محمد الرسول، جناب غصہ چھڑ دو، لیٹ ہو گیا میں غصہ چھڑ دو، جناب محمد الرسول اللہ۔ اللہ پاک نے اپنے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرما کے انہاں صحابہ دی عظمت دا جھنڈا اللہ نے آپ بلند فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ فرماندے نے کون سا نبی دے یار جنہاں نے اللہ دی راہ دے اندر میدان جہاد اندر آکے اپنیاں جاناں دا نظرانہ پیش کیتا وے۔ اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے، اللہ فرماندے نے بل احیاء ولکن لا تشعرون۔ کدھر اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔
کہہ دو سبحان اللہ۔ اللہ دا قرآن تے تیسرا مقام ہے، امام علی مقام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ پاک دا قرآن ہے، چوتھا مقام ہے۔ اللہ فرماندے نے فَيَقْتُلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا۔ اللہ پاک دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے لڑدیا فَيَقْتُلْ أَوْ يَغْلِبْ، یا قتل کر دیتے جان میرے نبی دے یار میدان جہاد اندر، یا شہید کر دیتے جان۔ اللہ فرماندے نے یا غازی بن جان، او یغلب، یا غالب آ جان۔ اللہ فرماندے نے شرطان دو ہی نے میدان اندر، یا شہید کر دیتے جان یا غازی بن کے آ جان۔ اللہ فرماندے نے دوما شرطان دے اندر ہی میرے نبی دے یار کامیاب نے۔ کون سا نبی دے یار؟ اللہ دے نبی نو 40 سال دی عمر اندر اللہ پاک نے حکم دیتا وے اے میرے محبوبہ کوہ صفا تے چڑھ جا، اینا مکے والے اندر سامنے اعلان حق بیان کر دے۔ آقا فرماندے نے مکے والے ہو میں تواڈے اندر زندگی دا 40 سال دا عرصہ گزارے آوے، ہاں دسو مینو کیسا پایا وے؟ میں تواڈے سامنے کدے جھوٹ بولیا ہوئے؟ سارے دے سارے میں یک زبا پکار اٹھ دینے عبداللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم، حسن جدو بھی سنیا میں تیری زبان چو حق سنیا سچ سنیا میں۔ آقا فرماندے نے پر لبونا کھولو اللہ الہ الا اللہ، اللہ دی ذات سوا کوئی اعلان نہیں دے۔ صحابہ کنوں کیا جاندہ وے جنہ پیغمبر دا ایمان دی حالت اندر چہرہ تکیا وے، او میاں قیامت کر کوئی دوجا نبی آنا نہیں، اس نبی دا چہرہ تک کے صحابی بننا کوئی نہیں۔ جرے صحابہ بن گئے عظمتاں والے، کھرے صحابہ بن گئے شاناں والے، کھرے صحابہ بن گئے مقام والے، کھرے صحابہ بن گئے رفت والے، کھرے صحابہ بن گئے بلندی والے۔ آقا دا اعلان سنیا سب تو پہلے ابو بکر آندے نے سونیا محبوبہ تساں کہہ دیتا وے سمیعنا و اطعنا، سونیا تساں کہہ دیتا وے ابو بکر نے من لیتا وے۔ آقا علیہ السلام دے اپنے دشمن بن گئے نے۔ میرے پیغمبر دی سب تو پہلے مخالفت کرنے والا سکن چچا نظر آیا، ماننے والا سب تو پہلے صدیق تے علی نظر آئے نے۔ ابو بکر نے کلمہ پڑھ لے آوے، اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ حسن جو اعلان دے کے کلیا ڈنڈکے دی چوڑ تے اعلان حق نو بیان کر دینا۔ اللہ فرماندے نے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ
دے نبیا اینو ڈنکے دی چور تے سنا دے مکے دا چونکے آقا علیہ السلام نے فرمایا اے بتان دے پجاریو لا تزاؤ والمؤمنات نو پوجنے والو لا الہ ایک اللہ ذوالجلال دی عبادت کرنا اینا سنگ دلا بے ایمانہ نے ایک کپڑا لے کے میرے پیغمبر دے گل وچ پا کے وٹ دینے شروع کر دیتے نے یار غار ابو بکر نو پتہ چل دے تیرے یار نو مارا پہ رہیا نے یار ہووے تے امجدہ ہووے وفادار ہووے تے امجدہ ہووے محبتہ کرن والا ہووے تے امجدہ ہووے آج دا کالا کہندہ وے اور نبی دے یار پھر کے زنا اللہ میری توبہ ہوتے مارا کھا کے نہ بدلے ہوتے بلدنگاریاں تے نہ بدلے ہوتے شولیاں بے کے نہ بدلے ہوتے چل دے تیران دے سامنے نہ بدلے وہ چل دیاں تلواران دے سامنے نہ بدلے وہ چل دے نیزیاں دے سامنے نہ بدلے ہوتے بچے یتیم کروا کے نہ بدلے بیویاں بیوہ کروا کے نہ بدلے ہوتے نبی دے یار اپنے بدن دا مسئلہ کرا کے بھی نبی دے یار بدلے نبی دے یار نہ بدلے ابو بکر نو پتہ چل داوے تیرے یار نو مارا پیر یانے دور دیا مکے دے چونک اندر آئے نے آکے کافرہ نو پیچھے پیچھے ہٹایا وے تے زبان حال نہ لاندے نے حتی کو تو لو انا رجلن ایا کولا رب اللہ ظالموں کنوں پہ مار دیو جیڑا ہمدہ میرا رب اللہ وے جیڑا ہمدہ میرا مشکل کشا اللہ وے اور ظالموں کنوں پہ مار دیو جیدہ کی جرم تے کی قصور لا الہ الا اللہ ابو بکر کلمہ پڑھیا ہوش کر کے پڑھیا وے اور بلال نے کلمہ پڑھیا ہوش کر کے پڑھیا وے ہوش نل کلمہ پڑھ لے اگر صحابہ جیسا ایمان آوے گا پھر کوئی فلسطین دے اوپر اسرائیل جا کماش بین ظلم کردہ نظر نہیں آئے گا کلمہ تے پڑھنا میں پر صدیق جیسا نہیں کلمہ تے پڑھنا میں پر فاروق جیسا نہیں کلمہ تے پڑھنا میں عشرہ مبشرہ جیسا نہیں کلمہ تے پڑھنا میں میرے امیر معاویہ جیسا نہیں پھر صاحب دل نے نقشہ کھچے آوے اندہ پر کلمہ کر کے ہوش میاں پر کلمہ کر کے ہوش میاں مارے رب دی رحمت جوش میاں کیوں بیٹھا ہے میرے سامنے خاموش میاں اور لا الہ الا اللہ اس کلمے دے حرف نے چار میاں اس کلمے دے حرف نے چار میاں جی میں چار نبی دے یار میاں سنو سبنا نال پیار میاں کہو لا الہ الا اللہ جب آخری آوے سا اللہ پڑھئے لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبا اللہ ساڈی لگی توڑ چرا اللہ سانو تیرے سوا کوئی سہارا نہیں تیرے نبی بنا اللہ کوئی دوجا پیارا نہیں کہو لا الہ
گج کے بولو میں بزدلانے دل اندر تقریر کرم دا دی نہیں زندہ دلانے بہادر دل اندر تقریر کرم دا دیا حضرت میں صحابہ دیا ایک دو دی چلکی دلانا چاہنا وا اور کون سن جنہاں نے نبی دی خاطر مارا کھا دیا استقامت ڈٹے نظر آئے نے ابو بکر نو مارنا شروع کر دیتا وے اینا سنگ دلانے اینا مارے آوے اے مارن والے بیگانے نہیں جے مارن والے بھی اپنے نے ابو بکر بھی زمین تے گر جاندے نے مارا کھا دیا نے نبی واسطے ادھر میں عمر نو بیکھا نماز پڑھا رہے نے ابو لولو الفروز مجوسی بے ایمان نے میرے عمر نو خنجر مارے آوے اسلام دی خاطر او صحابہ بدلے نہیں او ناندہ تے خون دا قطرہ بھی اگر ڈگیا نظر آئے گا یا نبی دے قدمان چے نظر آئے گا یا مسلح رسول دے نظر آئے گا ادھر عثمان دی شہادت آخری وقت تے جان نکل دی پئی ہے زبان حال نر پر رہنے فَسَيَّكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ میرے عثمان دی جان نکلی ہے خون دا قطرہ گرے آوے عثمان دا قرآن تے گرے آوے پھر میں کیوں نہ کہہ جاما ہسی حسن نو بھی مننے ہسی حسین نو بھی مننے حسین دے خون دا قطرہ گرے کربلا دی زمین دے اوپر حسین دے بچیاں دا خون دا قطرہ گرے کربلا دی زمین دے اوپر میرے علی شیر خدا دے فجر دے وقت خنجر لگیا علی دے خون دا قطرہ گریا کوفے دی سر زمین دے اوپر میں صدقے تے قربان جاوا اپنے نبی دے یارہ کولو وہاں میں قربان جاوا عثمان دے خون دا قطرہ رب کعبہ دی قسمیں اگر گریا وے رب دے قرآن تے گریا عثمان دا خون بھی پاک ہے قرآن بھی پاک ہے عمر دا قطرہ خون دا گریا مسلح رسول تے گریا جتھے پیغمبر سجدے چ پہ کے اللہ دے سامنے سبحان رب العالی میرا مصطفیٰ کندہ نظر آیا وہاں قربان جاوا کوئی کالا تماش بین ہونا صحابہ دے امام تے کیچر اچھالے کعبہ دے رب دی قسمیں او زندہ رے پیغمبر دے نال جانا دتیا مسلح رسول دے دنیا چھڑ کے گئے آج بھی رب کائنات نے پیغمبر دا ساتھ دیتا وے میں قربان جاوا رب کعبہ دی قسمیں تو آنا بدل گئے میں بھی کھواں گا ہاں بدل گئے کفر کولو بدل گئے پیغمبر دے نال جڑ گئے کون سن وفادار نبی دے صحابہ جو چلم تے رب قرآن بناوے جو رکوع کرن اللہ قرآن بناوے جو مارا کھان اللہ قرآن بناوے جو بچے یتیم کروان اللہ قرآن بناوے اگر روح زمین تے صحابہ ایمان والے نہیں پھر کوئی ایمان والا بمبا والے دے اب جوانا جرت نال جواب دے اگر صحابہ تقوی والے نہیں صحابہ قرآن والے نہیں پھر کائنات اندر کوئی ایمان والا ہو سکتا ایمان والا کوئی نہیں ہو سکتا اونا دے امام دا تذکرہ بھی رحمان کر رہا ہے اللہ ذوالجلال فرمان دینے اللہ آئے کا کاتبہ ہی قلوبہم الایمان اللہ پاک کو نام دے تذکرے کر دیا اللہ فرمان دینے ان الذین قالوا بے شک وہ لوگ نے جنہاں نے کہا دیتا ہے ربنا اللہ ساڈا رب اللہ وے ساڈا مشکل کشا اللہ وے ساڈا حاجت روا اللہ وے فرمایا انہاں نو بل دے انگاریاں تے لٹایا گیا
ڈاما ڈول نہ ہوئے اللہ پاک دی قسم ہے کدھرے میرا بلال بلدن گاریاں تے لیٹیا اے تے جوان ایک نبی دے یار دا تذکرہ کرا اللہ دے نبی دے کول آیا وے 13 سال دی عمر ایدہ نام رافع وے آکے اندر سونیا محبوبہ میرا دل کردہ وے میدان جہاد اندر میں تواڈی محبت دے اندر اللہ دے نبی دشمنان سلام دا سونیا محبوبہ تیر آوے آکے رافع دے سینے تے لگ جاوے رافع تواڈے نام تو قربان ہو جاوے آقا فرماندے نے جا رافع چلا جانا اجے تیریا عمرہ تھوڑیاں نے 15 سال عمر ہوئی ہے نبی دا یار پھر آیا آکے اندر نے سونیا میرا دل کر داوے میدان جہاد دے اندر میں تو اڈا دفاع کرا سونیا لردہ اللہ دی راہ اندر شہید ہو جاوا میرے نبی پاک نے اجازت دے دیتیاں نے 15 سال دا بچہ دے بچہ ہی ہویا کر داوے 15 سال دیا عمرہ ولا قادیا عمرہ نے ادھر امام علی مقام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیار ادھر ننی جی عمر میدان جنگ اندر پہنچ دینے دشمنان سلام نے تیر چلایا ایک تیر آیا سینے دے اندر 15 سال دے بچے دے لگیا جامع شہادت پا جام دینے انا للہ و انا الیہ راجعون اللہ دے نبی میدان جنگ تو بعد ہم جلاشان دے اوپر چل دیا 15 سال دے بچے رافع تے پہنچے نے چہرہ زمانہ والے نرم جی ہڈی ہے میرے نبی نے اپنے رافع نو ہتھاں تے اٹھایا وے جگاں دے پیر نے انج تیر کھچیا تیر چرمر ہڈیاں چرمر ہو جاندیاں نے نرم تے کولیاں ہڈیاں نے آقا تیر کھچ دینے پسلیاں ٹوٹ جاندیاں نے میرے پیغمبر نے اللہ وال چہرہ چک لیا آقا فرماندے نے اے اللہ گواہ بن جا 15 سال دا بچہ اج دین اسلام تو کٹ گیا 15 سال دا بچہ وے آقا نے انج ہڈیاں دے اندروں تیر کھچیا وے صحابہ دیاں اکھاں اندروں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے آقا فرماندے نے رافع کل قیامت دا دن ہوئے گا کسے دی گواہی میدان کربلا دوے گا میں تے کہا کرنا کل قیامت دا دن ہوئے گا کسے دی گواہی میدان حنین دوے گا کسے دی گواہی میدان تبوک دوے گا کسے شہید دی گواہی میدان بدر دوے گا کسے شہید دی گواہی میدان احد دوے گا رافع تیری عظمت کھولو میں جگ قربان کرا تیریاں گواہیاں دوے گا تے آمینہ دا لال دوے گا تیری شہادت دا تذکرہ اللہ دی ذات دے سامنے اگر کرے گا تے میرا پیغمبر کرے گا جوانا تو مستقبل سمجھنا کالج نو سمجھیا تو مستقبل یونیورسٹی نو سمجھیا تو مستقبل دنیا دے ناچ گانے والیاں نو سمجھیا تو مستقبل دنیا دیا دولتاں تے پراپٹیاں نو سمجھیا رافع تیری عظمت کو میں جگ قربان کرا تو مستقبل سمجھیا تے اللہ دی جنت نو سمجھیا اللہ دی ملاقات نو سمجھیا مستقبل سمجھیا اللہ دی رضا نو سمجھیا وے میں صدقے تے قربان جاواں آتے مرد نے میں قرب دا تعارف کراواں جگاں دے پیر دا اعلان اما جی زنیرہ دے کنا اندر آوازاں پہنچ دیا نے ایک عبداللہ دا پتر کہہ رہے آوے لا الہ
مارا کیوں کھا دیا؟ اصحاب نبی نے اے اعلان نبیاں دا وے وَيَقْتُلُونَ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ الْحَقِّ، نبیاں نو بغیر وجہ تو قتل کیوں کر دیتا گیا؟ انہاں دا ایک ہی جرم ہے، لا الہ، بولو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے ایسا جن نے بھی انبیاء نو مبعوث فرمایا ہے، اے اعلان دے کے کلے آوے وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رَّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَٰهَ، اسی سارے دے سارے آنو اے اعلان دے کے کلے آوے اللہ دے سوا کوئی اعلان نہیں دے، اللہ ذوالجلال دے نبی دا اعلان اما جی سنیرہ نے سن لے آوے او جوانا جوانا مرد ہو کے کبھرا جانا میں، مرد ہو کے ڈاما ڈول نظر آنا میں، میں قربان جاما اپنی اما سنیرہ تو ایک کو کٹا کے نا بات شری کر لو، اما جی سنیرہ تو اما جی سنیرہ رضی اللہ تعالی عنہ نے اللہ دے نبی دا کلمہ پڑھ لے آوے، ابو جال تے ابو لہب آئے نے آکے آندے نے سنیرہ ہسا کے سنیا، ایک کو بند کرو، ہسا کے سنیا آوے تو محمد تے رب تے ایمان، سادی باز کر دو، محمد تے رب تے ایمان لے کے آئیے، اما جان فرمان دیا نے ہاں میں ایمان لے کے آ گئی ہاں، ابو جال تے ابو لہب آندے نے نہیں سنیرہ اجے تینوں پتہ نہیں 360 بت ہے نہیں سنیرہ اجے تینوں پتہ نہیں لات عزا ابل ہے وے انہاں دی پوجا چھڑ گئے ایک محمد رب نو منیں گی، کیرا رب جدے متعلق اللہ فرمان دینے اپنی ذات دے بارے اللہ آپ ہی اعلان کر رہے ہیں، اللہ فرمان دینے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ، کہ اللہ پاک دا قرآن آندا وے قُلْ هُوَ اللَّهُ احد، شروع دوی اللہ کلائیے کفوان احد، آخر تے بھی اللہ کلائیے اللہ دی ذات دے سوا کوئی اعلان نہیں جے، اما جی سنیرہ نے سنے آنتے میرے نبی تے ایمان لے آئیے، ابو جال بے ایمان تے ابو لہب نے 2 سلائیاں گرم کر لیا نے آمدے نے نہیں سنیرہ اجے بھی رب رب پہ کرنی ہے، اجے بھیلائی باز آ جا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دین تو پچھے ہٹ جا، اما جان فرمان دیا میں جرا رنگ چڑھ کے آوے تھوڑیاں مارا نہیں اتار سکدیا، ان ظالم بے ایمان نے 2 سلائیاں گرم کر لیا نے 2 تارانو گرم کر لے آوے، سولیاں تے چڑھ کے بھی آستانہ بولے ہوتے جانا دے کے بھی آستانہ بولے، تسی تندرست ہو کے اونا دی محبت دے اندر کیوں نہیں بول دے، آخری دا تذکرہ کرا اپنی گل مک دی مقامہ، اللہ دے نبی دے کول ایک آن والا آیا اندر سونیا محبوبہ میں تو اڈے تے ایمان لے کے آیا، میرا دل کر داوے میں میدان اندر شہید ہو جاما، جگان دے پیر نے فرمایا آن والیا اے مجاہدین اندے اونٹھانو لے جا جنگل اندر چراندہ جانا، میرے نبی دا حکم نے اونٹھانو
نو لے کے جنگل دے اندر چلا گیا. اللہ دے نبی امام کائنات دے صحابہ میدان جنگ دے اندر آئے نے. اللہ دے نبی دے یار واپس آئے نے. اللہ پاک دے نبی دے یارانو اللہ پاک نے فتح دیتی ہے. مال غنیمت لے کے آئے نے. آ کے آمدے نے اللہ دے نبی جی اللہ پاک نے مال غنیمت دیتی ہے. آقا فرماندے نے جڑا اونٹاں دا چراوا ہے انہوں بلایا جاوے. اونٹاں دا چراہا آ گیا وے. آ کے آمدے اللہ دے نبی جی حکم ہوئے. آقا فرماندے نے او مجاہدی نام دے اونٹ چران والے آ اللہ پاک نے تیرے مالک نے تیرے نام اندر ہے چند مال غنیمت دا حصہ آیا ہے. اندر سونیا محبوبہ میں کلمہ اس وجہ تو نہیں پڑھیا مینوں دنیا دا مال مل جاوے. میں کلمہ اس وجہ تو نہیں پڑھیا دنیا دیاں دولتاں مل جان. میں تے کلمہ پڑھیا وے میدان جہاد ہوئے تواڈے دشمن دا تیر آوے. سونیا محبوبہ میں تواڈے سامنے کھڑا ہوواں آ کے میرے حلق چ لگ جاوے میں جامع شہادت پا جاواں. میں تے کلمہ تد پڑھیا وے. آقا نے ہاتھ چک لینے میرے امام علی مقام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دے کے ہاتھ چک لینے. آقا فرماندے نے اے اللہ اگر آن والا سچے دلو دعا کر دے سچے صدق دے نال اللہ انہیں تیرے کے ہاتھ رکھ کے ایسے جگہ دا مطالبہ کتابے دشمنان اسلام دا تیر لگے میری جان نکل جاوے. انج چل پیا وے. آقا فرماندے نے اگر انہیں سچے دل نال دعا کی دیئے اللہ پاک نے دیا دعاوانو آسمانہ تے قبول کر لیا وے. پھر ایک وقت ایسا بھی آیا میدان جہاد اسلام دی سر بلندی واسطے لڑ دیا میرے نبی میدان جنگ تو بعد آقا فارغ ہوئے نے. میرے نبی نے ویکھے آوے جتھے انہیں اپنے ہاتھ دا انگوٹھا رکھے آوے اسے جگہ تے تیر کھبے آوے. او دی وجہ دے نال اللہ پاک دے ہاں مقام پا گیا وے. اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. اللہ فرماندے نے جڑے لڑ دیا میری راہ دے اندر شہید ہو جان انہاں نو مردہ نہیں کہنا. اللہ کیوں مردہ نہیں کہنا؟ اب جوان پوچھ دینے بیوی بیوہ ہو گئی ہے اللہ بچے یتیم ہو گئے نے اللہ قبر بن گئی ہے دھڑکنے والا دل رک گیا چلنے والا سانس رک گیا اللہ بدن جو خون نکل آیا اللہ روح پرواز ہو گئی ہے. اے اللہ مردہ کیوں نہیں کہنا؟ اللہ فرماندے نے بل احیاء عند ربہم یرزقون. اللہ فرماندے نے ہوتے زندہ نے دنیا دے ہاں نہیں زندہ اللہ دے ہاں علیین دے اندر. میرے نبی نے فرمایا جنت اندر بار علیین جاوے لیے اللہ پاک نے نادیاں روحانو پرندے دی شکل عطا فرمائیے رات سونے دیا کندیلا میں. بخاری شریف اندر روایت ہے آقا فرماندے نے صبح دے وقت جنت چھوڑ کے اڈاریاں مار کے دانا کھاندیاں نے شامہ پندیاں نے آکے سونے دیا کندیلاں تے رام کر دیا نے. میرے نبی نے بیکھے آوے میں گل مکان لگا ماں حلق اندر تیر لگے آوے. آقا نے انج تیر کھچے آوے. آقا فرماندے نے صحابہ اللہ پاک نے
اس بندے دی شہادت نو بڑے اعلیٰ درجے دے نال قبول کر لے آوے کیونکہ نے ہاتھ رکھ کے جتھے ہاتھ رکھے آوے اللہ پاک نو تھی تیر مروایا آوے فرمایا در روح بات جو نکلے آوے غفر اللہ ہو مام تقدم من ذنبی فرمایا اللہ پاک نے گناہاں تے معافیاں دے کلم پھیرے نے بدتر گھورا ان انتظار اندر کریا زلا حسن نبی دے صحابہ اگر میں مصلی ویکھا کٹ دے نظر آئے اگر میں منبر ویکھا میرے عثمان نو پتھر بج دے نظر آئے مصلی دے کے آمین دے لال گے عمر آخری دم تکر مصلی نہ چھوڑیا منبر میرا نبی دے کے گئے عثمان نے پتھر کھا کے بھی قیداں چ رہ کے بھی 40 دن دا بھکھا پیاسا عثمان نبی دی وفا نہ توڑے کعبہ تے رب دی قسمے اج دا کوئی کالا کہہ جاوے او صحابہ امام تو پھر گئے سن ڈسکے دے چوک اندر گورا لے آ کے سال بعد برساتی کیڑا صحابہ نو بھونک جاوے او صحابہ کل بھی عظمت والے سن او صحابہ اج بھی عظمت والے نے کوئی مولوی فضل الرحمان جیسا ڈیزل مولوی بیان دے جاوے کعبہ دے رب دی قسمے چند دن پہلے میں دا بیان سنیا اندہ اسرائیل دے نوجوانہ تے انسانیت دا حقوق دا خیال رکھیا جائے کعبہ دے رب دی قسمے قرآن اعلان کر دے یا ایوہ النبیو اے میرے نبی جاہد الکفار والمنافقین لڑنا میدان چاہ مار کا سجا یا ایوہ النبیو جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر انہا کافرانہ لڑنا اپنے صحابہ نو لے کے انہا دشمنان اسلام دا مقابلہ کر صحابہ نو لے کے دشمنان اسلام دیا تشکیہ اڑا دے صحابہ نو لے کے کوئی مولوی فضل الرحمان کہہ جاوے انسانیت دے حقوق دا خیال رکھو کعبہ دے رب دی قسمے میں ببالے توہل کمانگا میرے نبی نے کہا دشمن اسلام دا کافر اسلام دا کدے تو اڈا دوست ہو سکدا اور دشمنان اسلام کدے دوست نہیں ہو سکدا انسان تیری غیرت کتے چلی گئی تیرے بیت المقدس نو یہودیاں نے یرغمال بنایا بیت المقدس دی خاطر کعبہ دے رب دی قسمے اسرائیل دے بے ایمانہ دماش بینا نے فلسطین دے کئی نوجواناں نو شہید کیتا کئی بچیاں نو بیوہ کیتا تو اجے بھی بیدار نہیں ہوئے گا کدو بیدار ہوئے گا کعبہ دے رب دی قسم کیرا بیت المقدس ہے جتھے 1,24,000 انبیاء نے رکوع کیتا ہے جتھے 1,24,000 انبیاء دیا روحاں نے سجدہ کیتا ہے جتھے میرے پیغمبر نے معراج دی رات نو 2 رکعتاں پڑھایا کیرا قبلہ ہے قبلہ اول ہے نکلنا بیدار ہو انشاءاللہ اسی اعلان کرنا چاہنے ہاں ببال توہل پیغام دینا چاہنے ہاں اسرائیل مٹ جائے گا اسرائیل تباہ ہو برباد ہو جائے گا میرے نبی نے فرمایا نحن الذی بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا قیامت تکر جہاد قائم رہے گا قیامت تکر جہاد دمار کا سجے گا کعبہ دے رب دی قسمے اسمان دا سورج بے نور ہو سکدا وے اسمان دے ستارے ٹوٹ سکدے نے چند گر سکدا وے سمندر اندر اگ لگ سکدی ہے جو پیغمبر کیا وے غلط نہیں ہو سکدا
کعبہ دے رب دی قسم او 313 1000 تے غالب آن والے پیغمبر دے صحابہ سن جنہاں نے بدر سجایا، صحابہ سن جنہاں نے احد سجایا، صحابہ سن جنہاں نے خندق سجایا، صحابہ سن جنہاں تبوک سجایا، صحابہ سن جنہاں حنین سجایا، صحابہ سن جنہاں کربلا سجایا، صحابہ سن جو سوریت تے چڑھے، صحابہ سن جو ختم نبوت دا پیغام لے کے گئے، صحابہ سن جو توحید دا پیغام لے کے گئے، اودوں دا صحابی سی انشاءاللہ جماعت الدعوہ دے مرکزی جمعیت اہل حدیث دے عالمی اہل حدیث دے نوجوان ہر اہل حدیث دا بچہ اہل حدیث دا نوجوان ہر وہ کم کردہ جو صحابی کردہ وہ کم وہابی کردہ میری جماعت دے 11,000 شہداء نے جنہاں نے دین اسلام دی خاطر مار کا سجایا، کعبہ دے رب دی قسم انشاءاللہ اسرائیل وقت قریب ہے، اسرائیل دے میناریاں دے اوپر لا الہ الا اللہ والا پرچم گونج کے چھٹاں گے انشاءاللہ، امن دے نال نہیں پوا گے جنی دیر دکر نحن الذی باجہو محمدن علی الجہادی انشاءاللہ انی دیر دکر امن دے نال نہیں پوا گے، هو الذی یصبرکم فی الارحام، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ انشاءاللہ میں صدق سا واسطے جانا دینیا پیا، ہاتھ چک کے بولو تیار ہو، جانا دینیا پیا تیار ہو انشاءاللہ، ہاتھ چک کے بولو نبی دے صحابہ دی خاطر جانا دینیا پیا تیار ہو انشاءاللہ، وقت قریب اقصاب دے مناریاں جو آوازہ گونجے گا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، کعبہ دے رب دی قسم کوئی کائنات دا دشمنان اسلام بڑے بڑے آئے، موسیٰ دے دور اندر فرعون آیا، اللہ فرماندے نے وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ، اللہ فرماندے نے موسیٰ دے دور اندر فرعون آیا، نیست و نبوز ہویا، اسلام دا پرچم بلند ہویا، نبی ابراہیم دے دور اندر نمرود آیا، اللہ فرماندے نے حسن نمرود نو نیست و نبوز کیتا، موسیٰ دے دور اندر ان قارون کان من قوم موسیٰ، موسیٰ دے مقابلے چ قارون بھی آیا، اللہ پاک نے تباہ کیتا، وقت چل دیا میرے مصطفیٰ دے دور دے اندر ابو جال آیا مٹ گیا، ابو لاب آیا مٹ گیا، اتبا آیا مٹ گیا، اشعبہ آیا مٹ گیا، بڑے بڑے اسلام دے دشمن آئے، اللہ پاک نے سارے مٹا کے دین اسلام نو عزت نہ نوازیا، اللہ فرماندے نے سونے انشاءاللہ مشرق تو مغرب تک شمال تو جنوب تک روح زمین دے اوپر اگر پرچم لہرائے گا قرآن دا حدیث دا لہرائے گا انشاءاللہ، وقت قریب ہے، اسرائیل مٹ جائے گا، ہندوستان مٹ جائے گا، امریکہ مٹ جائے گا، اب مسلمان بیدار ہو چکے ہیں انشاءاللہ، ہم امنا نہیں بما گے جنی دیر تکر مسجد اقصی نو آزاد نہیں کروا سکا گے، انی دیر ہم امدے نال بینا نہیں بما گے، حکمرانو کیوں زبانہ خاموش ہو گیا، کیوں تو اڈیا زبانہ نو امریکہ نے
تالا لگایا مسجد اقصی دیواری ہے ہوں نہیں بولنا کدو بولنا ہوں نہیں اقتدار دا نشہ چھڑ کے میدان جانا کدو آنا کعبہ دے رب دی قسم کوئی لوڑ نہیں دنیا دے مال دی کوئی لوڑ نہیں دنیا دیا دولتا دی انشاءاللہ انو سکون ادو آئے گا جدو مسجد اقصی نو انشاءاللہ عذاب کر لواں گے انشاءاللہ ہن آزاد ہو کے روے گا انشاءاللہ دین اسلام دا جھنڈا ہونا صحابہ لہرایا جاندہ دے کے مال دے کے اولاد دے کے بیویاں بچے قربان کر کے ہونا اپنی جہنم دا نظرانہ دتھا سب کچھ لٹا کے کیوں لٹایا اللہ تے اللہ دے رسول دا دین غالب آ جائے اس دین دی خاطر مرن واسطے تیار ہونا انشاءاللہ کعبہ دے رب دی قسم میں تے تد مناں گا تسی تیار ہو ہاں ہاں جانا دینا تھے بڑے دور دی بات ہے چند نوجوان آج دے خطبے تو بعد عزم کر لین انشاءاللہ ہسی خون بھی دماں گے نبی واسطے اپنی داڑھی نو دے وال بھی قربان کریں گے میں تے تد مناں گا بمبا والے دا جوان نبی نال وفا کر دے آج جی کوئی ایک دو جوان کھڑا ہو کے کہہ دے مولوی صاحب جان بھی دماں گا ایمان بھی بچاواں گا انشاءاللہ میں جو تو بعد داڑھی دا قتل نہیں کراں گا او بھائیو تسی آپ گستاخ ہو کوئی برا میں نو کم داتے کہہ جاوے ہسا تسا نبی دے آپ گستاخ ہاں داڑھی فرض ہے آیات جمعہ پڑھنے کعبہ دے رب دی قسمیں صحابہ دی سیرت سننا بڑا آسان کم ہے ہونا دے نقش قدم تے چلنا بڑا مشکل کم ہے ہونا تے داڑیاں نہیں جانا قربان کی تیا نے ہونا داڑیاں نہیں اولاداں قربان کی تیا نے خالی داڑیاں ہی نہیں مال قربان کیتا ہے داڑیاں نہیں مکہ چھڑ کے ہجرت مدینے کر گئے ہونا دا سی پیار جنہ تے اللہ راضی ہو گیا رضی اللہ عنہم برضوان اور رب تے راضی ہو گئے کون ہے انشاءاللہ ہے پائیو آئے تے اللہ دے رسول واسطے ہو لیکن ایک واری داڑھی تھلے نو من کے ایک واری اتے نو ہے سنتے رسول گٹر چ گندے نالی پھر چل دے اب چل دے ٹسکے دے مین گٹر جتھے انساناں دا پیشاب جانوراں دا پیشاب کل کائنات دی گندگی جمع ہے میرے مصطفیٰ دی سنت نو اتنا لاوار سمجھ کے آج دے جوان نے گندیاں نالیاں چ رو لیا پھر بھی آندہ محب رسولہ لبیک یا اقصی ہو بھائیو لبیک یا اقصی دے نعرے تھے ادو پھپن گے جدو چہرہ محمدی ہوئے گا 1,24,000 ہم بیا چو کوئی نبی ایسا نہیں جنہیں داڑھی منائی ہوئے 1,46,000 صحابی چو کوئی ایسا نہیں جنہیں داڑھی دا قتل کیتا ہے کون ہے جوان جراج تو بعد انشاءاللہ نبی واسطے داڑھی دے چند وال قربان کردہ کوئی ہے جوان کھڑا ہونے والا کہ جھوٹے آپ تو چکی بیٹھے سو کھڑے ہو ماشاءاللہ کھڑے ہو اللہ تھوڑا کھلونا قبول فرمائے کھلو جو اللہ تے اللہ دے رسول واسطے میں اجازت دینا کھڑے ہو جاؤ ماشاءاللہ ہاں کھڑے ہی رہو کوئی اور جوان کھڑا ہوئے ماشاءاللہ کھڑے ہو جاؤ آمد اللہ کوئی فائدہ تے موقع دے دوے نا بس دو جوان نے اللہ دے رسول نے فرمایا کھڑے ہی رہو ذرا جی اللہ کھڑے رہو اللہ دے رسول نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم بابا جی رکھ لو داڑھی ہے ٹوئے ٹبے لام جی پور دوے گا ہم تے قبر دیاں تیاریاں نے آج بچے نو تے امید جوانی تو بعد بڑھیپے تو بعد کا دیاں امیداں اپنے گریبان اندر تو میں جان کیے ہسی نبی نال کنک پیار کرنے ہاں انشاءاللہ ہے اللہ جنہ دوما نے وعدہ کیتا ہے اللہ انہ دے وعدے نو قبول فرما اللہ انہوں استقامت دی توفیق عطا فرما اے اللہ سنو صحابہ جیسا ایمان لے آنے دی توفیق عطا فرما اللہ صحابہ جیسا عقیدہ بنانے دی توفیق عطا فرما اللہم انصر المجاہدین فی کل مکان اللہ جتھے تیرے بندے لڑ رہے انہوں دی مدد عطا فرما حامی و ناصر بن جا وآخر دعوانا ان الحمدللہ رب